العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ۔ ساری حضرات محبت نال الصلاة والسلام علیک یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ باغ جنت کے ہیں بہر مدح خان اہل بیت، باغ جنت کے ہیں بہر مدح خان اہل بیت، تم کو مژدہ نار کا اے دشمنان اہل بیت، تم کو مژدہ نار کا اے دشمنان اہل بیت، ان کے گھر بے اجازت جبرائیل آتے نہیں، ان کے گھر بے اجازت جبریل آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ کس شقی کی حکومت ہے ہائے کیا اندھیر ہے، کس شقی کی حکومت ہے ہائے کیا اندھیر ہے، دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت، دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت، تیری قدرت جانور تک آب سے سیراب ہوں، تیری قدرت جانور تک آپ پانی آکھنے، تیری قدرت جانور تک آب سے سیراب ہوں، پیاس کی شدت میں تڑپے بے زبان اہل بیت، پیاس کی شدت میں تڑپے بے زبان اہل بیت، گھر لٹانا جان دینا کوئی تجھ سے سیکھ لے، جان عالم ہو فدا اے خاندان اہل بیت، گھر لٹانا جان دینا کوئی تجھ سے سیکھ لے، جان عالم ہو فدا اے خاندان اہل بیت، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، ہے فاطمہ کے لاڈلے کا آخری دیدار ہے، فاطمہ کے لاڈلے کا آخری دیدار ہے، حشر کا ہنگامہ بپا ہے میان اہل بیت، حشر کا ہنگامہ بپا ہے میان اہل بیت، خشک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات، خشک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات، خاک تجھ پر دیکھ تو سوکھی زبان اہل بیت، خاک تجھ پر دیکھ تو سوکھی زبان اہل بیت، ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان،
ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، ان کے گھر بے اجازت جبریل آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ اللہ رب العالمین دی حمد و ثنا اور کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام بے حد عزت احترام دے لائق معزز حاضرین و سامعین، اللہ رب العالمین دا بے حد فضل و کرم بے حد احسان کہ اللہ رب العالمین نے اساں ساریاں زندگی وچ ایک باری پھر جمعۃ المبارک دا بابرکت دن نصیب کیتا تے اسی اللہ رب العالمین دے بابرکت گھر دے اندر اللہ دا ذکر سنن اور سنان واسطے حاضر ہوئے ہاں۔ رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ میں سمیت تمام احباب دا آنا ذکر سننا سنانا اللہ اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے۔ حاضرین محترم، جدوں سیدنا امام حسین رضی اللہ عنہ نو شہید کیتا گیا، اس دن آسمان تو خون دی بارش ہوئی سی، اس دن آسمان تو خون دی بارش ہوئی سی، اور السوائق اور البدایہ والنہایہ دے اندر ایک گل موجود ہے کہ جس جس کپڑے تے او خون لگایا او کپڑا دھویا گیا، لیکن یاد رکھو او کپڑا ختم ہو گیا لیکن اس تے جڑے خون دے نشان ہے او ختم نہیں ہوئے۔ حاضرین محترم، اس شام دے ٹائم تے جڑی اساں آسمان تے سرخی نظر آنی، جس پاسے سورج جا کے ڈبنا تے شام دے ٹائم تے اے جڑی اساں آسمان تے سرخی نظر آنی ہے، علماء لکھنے کہ اے کربلا دے میدان جڑیاں شہادتاں ہوئیاں ہیں نا، اس تو پہلے اے سرخی نہیں ہونی، اے سرخی اس تو بعد آنا شروع ہوئی۔ سیدنا امام حسین رضی اللہ عنہ دی شہادت تو بعد 6 مہینے تک آسمان دے جڑے کنارے نے وہ سرخ رہے سن۔ 3 دن تک آسمان تو خون دی بارش ہوئی، 6 مہینے تک آسمانہ دے کنارے خشک رہے، اور حاضرین محترم اس تو بعد پھر آسمان صاف ہو گیا، لیکن شام دے ٹائم تے جدو سورج غروب ہونا اور سرخی ہن بھی نظر آنی ہے، تو میں 10 دیہاڑے 20 دیہاڑے مہینہ یا 2 مہینے سیدنا امام حسین رضی اللہ عنہ دی بارگاہ وچ نذرانہ عقیدت پیش کرنے ہاں۔ اے سورج جڑا اور آسمان ہر روز شام دے ٹائم تے سیدنا امام حسین رضی اللہ عنہ دی بارگاہ دے اندر اپنا نذرانہ پیش کرنا ہے۔ حاضرین محترم، اسی واسطے میں ایک گل آکھنا ہونا کہ غم شبیر میں لوگوں فلک بھی خون رویا تھا، غم شبیر میں لوگوں فلک بھی خون رویا تھا، تو میری آنکھ نے رو کر ہے کیا کوئی خطا کر دی، یہ سرخی آسمانوں کی اسی خون کی رنگت ہے کہ جس کے خون نے رنگین خاک کربلا کر دی، کہ جس کے خون نے رنگین خاک کربلا کر دی۔ قاری صاحب دروازے ہیں بے شک بند کر چھوڑے کیونکہ باہر جھم اندر آنی پہ۔ حاضرین محترم، عبد الرحمن جامی انہوں دی کتاب شواہد النبوہ اور ملا حسین وائز کاشفی علیہ الرحمہ دی کتاب روضۃ الشہداء، دوہاں دے اندر ایک گل موجود ہے، دوہاں دے اندر دوہاں کتاباں جنہاں دا میں حوالہ دیتا، انہاں دے اندر ایک گل موجود ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ مکرمہ تو جدو ہجرت کر کے گئے ہیں نا مدینہ منورہ، تے ایک مقام تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پڑاؤ کیتا ہے، رکے ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سن،
اور اس وقت ایک خوش نصیب مائی آئی جنہ دا نام آیا حضرت ام معبد رضی اللہ عنہ۔ انہوں نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کیتی ہے اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کچھ دیر انہوں دے گھر قیام کیتا یا آرام کیتا یا، اور انہوں دے گھر دے اندر ایک بکری ہے نا، تے اس دا دودھ بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھاں نال دھویا ہے، اساں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے خود چویا ہے۔ آدین محترم او بکری ہے جی ہے کہ اس دے تھنا وچ دودھ کوئی نہ، لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ید اللہ علیہ گورے گورے ہاتھ لگے نا، تے اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی اللہ دی عطا نال، تے نبی صلی اللہ علیہ وسلم دی نظر کرم دے نال اور بکری دودھ دینے دے قابل ہو گئی سی۔ حضرت ام معبد رضی اللہ عنہ دی ایک خالہ زاد بہن نے، انہوں دا نام آیا حضرت ہند رضی اللہ عنہ۔ ایک دن میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں دے گھر تشریف لے کے گئے، اور فرمانیہ نے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑھے گھر تشریف لے کے آئے، دن دا ٹائم یا تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساڑھے گھر آ کے کیلولہ کیتا۔ کیا کیتا؟ کیلولہ۔ ایک کیلولہ آکھنے بندہ دیہڑی دوپہری روٹی کھا کے تھوڑی دیر آرام کرے، اس آنکھ کیلولہ کرنا آکھنے، اور اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت مبارک ہے، اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا مبارک طریقہ۔ حاضرین محترم، حضرت ہند رضی اللہ عنہ کہہ دیا نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیلولہ کیتا، کیلولہ کرن تو بعد میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بیدار ہوئے، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پانی منگوایا، اساں نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر پانی پیش کیتا۔ اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے او پانی اپنے منہ مبارک دے اندر رکھیا، منہ مبارک دے اندر کھڑ کے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم خیمے دے باہر تشریف لے کے آئے، تے خیمے تو باہر دروازے دے اتے آ کے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کلی کی تھی۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی دیر تو بعد حضرت ہند رضی اللہ عنہ دے گھر وچوں تشریف لے کے چلے گئے۔ حضرت ہند رضی اللہ عنہ کہندیاں نے اساں نے اسی طرح رات گزاری، اگلے دن جدوں اسی صبح دے ٹائم تے بیدار ہوئیاں، جس جگہ تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کلی مبارک دا پانی گریا سی، اساں نے ویکھیا ہے اتھے ایک پھلدار درخت موجود سی، اتھے ایک پھلدار درخت موجود سے۔ حضرت ہند رضی اللہ عنہ کہندیاں نے اس پھل دی شان ایسی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا گویا سمجھو موجودہ سی، اس پھل دی شان ایسی کہ او دے نال جڑے پھل لگ دے سن، اس درخت دے نال جڑے پھل لگ دے سن، اگر کوئی بھکا بندہ اس پھل نو کھاندا سی اللہ رب العالمین اس دی بھک نو ختم کر دیندا سی، کوئی تسا بندہ پیاسا بندہ اس پھل نو کھاندا سی اللہ رب العالمین اس دی پیاس نو ختم کر دیندا سی، بندہ کسی بھی بیماری دے اندر مبتلا ہوندا سی او پھل کھاندا سی، پھل دی برکت دے نال اللہ بیماری ختم کر دیندا سی۔ جیڑے دودھ دین والے جانور نے اگر او اس درخت دا پھل کھاندے سن، اللہ دی قدرت انہاں دے دودھاں دے اندر برکت آ جاندی سی۔ اسی طرح سلسلہ چلدا رہا، کچھ عرصہ گزریا، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدوں وفات مبارک ہوئی، حضرت ہند رضی اللہ عنہ کہندیاں نے اسی ایک دن صبح سویرے دے ٹائم تے اٹھے، اساں نے ویکھیا جیڑا او درخت سے اس دے پتے مرجھائے ہوئے سن، اس دیاں ٹہنیاں مرجھائیاں ہوئیاں سن، پھل انہاں دے نال ختم ہویا سی۔ سانو بعد پتہ چلیا کہ آج دے دن نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات مبارک ہوئی ہے۔ کہندیاں نے پھر کچھ عرصے تو بعد ان نے دوبارہ پھل لینا شروع کی تھے، پتے اسی طرح اس دے نال نکل آئے۔ کہندے نے لوگوں تقریباً 30 سال دا عرصہ گزریا، ایک دن اسی طرح ہویا، صبح دا ٹائم ہے، اس دے جڑے پتے نے وہ گر چکے نے، اس دے نال جڑا پھل
پھل ہے وہ زمین دے اتے آ چکے آوے، بالکل اس طرح ہو گیا جس طرح خزاں دے اندر درختاں دے پتے ختم ہو جاندے نے۔ اسی بڑیاں حیران ہوئیاں، لیکن دل دے اندر خیال آیا آج پھر کوئی غمناک خبر ملے گی۔ کہندی نے اساں نے دن نوٹ کر لیتا، اس دن سانو خبر ملی، جس دن درخت دے نال واقعہ پیش آیا سی، اسی دن سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ دی شہادت مبارکہ ہوئی سی۔ کہندیاں نے پھر کچھ دن گزرے، اس درخت نے دوبارہ ہرا بھرا ہونا شروع کیتا۔ کہندیاں نے ہن ہویا کی ہے، اودے نال صرف پتے آ رہے نے، پھل نال نہیں لگ رہا۔ کہندیاں نے پھر تقریباً 30 سال دا عرصہ گزریا۔ تقریباً 30 سالاں تو بعد ایک دن اسی اٹھیاں، اساں نے ویکھیا درخت دے نال پھل تے پہلے کوئی نہیں سی، پتے ہوندے سن اور مخلوق خدا انہاں پتیاں کولوں فائدہ حاصل کردے سے۔ لیکن اج جدوں اساں اٹھیاں، اساں نے اٹھ کے ویکھیا او جڑا درخت سی اس دے نال نہ پھل نے نہ پھل نے نہ اس دے نال پتے نے، بلکہ سارے دا سارا درخت کنڈیاں نال بھریا ہویا ہے۔ کہندیاں نے اساں نے اس دن نو نوٹ کر لیتا، بعد وچ خبر ملی کہ جس دن اے واقعہ پیش آیا ہے اسی دن سیدنا امام حسین رضی اللہ عنہ نو کربلا دی دھرتی تے شہید کیتا گیا سی۔ حاضرین محترم، گویا پتہ یہ چلیا کہ سیدنا امام حسین رضی اللہ عنہ دی شہادت مبارک دی خبر سن کے نہ صرف اے کہ انساناں دے دل غمگین ہوندے نے، بلکہ کائنات دے اندر بسن والی ہر شے دے اتے غمگینی آنی ہونی ہے۔ حاضرین محترم، جدوں سیدنا امام حسین رضی اللہ عنہ آپ دی شہادت مبارک ہو چکی، بڑا عظیم سانحہ میں لفظاں بیان کرنا بڑی اوکھی گل ہے، اور گھنٹے 2 گھنٹے دے اندر اس پورے واقعے نو بیان کرنا، اور تسی اندازہ کرو کہ 5 مہینے سیدنا امام حسین رضی اللہ عنہ مدینہ شریف تو چل کے کربلا دی دھرتی تے پہنچے نے، اور تقریباً 9 مہینہ تو زیادہ لگا کربلا دی دھرتی تو واپس مدینہ شریف پہنچن تک 9 مہینے تو زیادہ عرصہ لگا۔ 14-15 مہینہ دا سفر کوئی خطیب، کوئی نقیب، کوئی عالم، کوئی مفتی گھنٹے 1.5 گھنٹے وچ بلا کس طرح بیان کرے۔ اتے یاد رکھو جیڑا بھی خطیب ہے، کوئی نقیب ہے، وہ اپنا نذرانہ عقیدت سیدنا امام حسین رضی اللہ عنہ دی بارگاہ دے اندر پیش کرنا، اور وہ اپنے دکھ دا اظہار کرنا کہ ان یزیدی درندیاں نے سیدنا امام حسین رضی اللہ عنہ اور آپ دے رفقاء نو شہید کرن تو بعد خاندان نبوت دے نال جڑا برا سلوک کیتا، لوگ اساں بیان کرنے ہونے۔ حاضرین محترم، جدوں یہ واقعہ پیش آ چکیا تے آنا وے کہ نہر فرات دے کنارے تے قبیلہ آباد سی جڑا اہل بیت نال بڑی محبت کردہ سی، اہل بیت نال بڑا پیار کردہ سی، تے انہاں لوگاں نے بعد دے اندر آ کے جڑے شہداء سن انہاں دیاں لاشاں دی تدفین کیتی، کفن دے کے جنازہ ادا کر کے انہاں لوگاں نے وہ لاشاں دفنائیاں سن۔ حاضرین محترم، انہاں بدبختاں نے خیمے جلائے، اہل بیت دی مقدس خواتین دے نال بد اخلاقیاں انہاں بدبختاں نے کیتیاں، اور دین دا لبادہ اوڑھ کے آج بھی بہت سارے لوگ ایجے نے جڑے معاذ اللہ یزید دے حق دے اندر گل کردے ہیں نظر آندے نے، اور معاذ اللہ انہوں اپنا امیر المومنین آکھ دے نے، او دے نا دے نال رحمت اللہ علیہ اور رضی اللہ عنہ لکھ دے نے۔ حاضرین محترم، اس دا 3.5 سالہ دور ویکھو، اے او بدبخت انسان ہے جس نے پہلے سال دے اندر سیدنا امام حسین رضی اللہ عنہ نو شہید کیتا، اور جب دوسرا سال ہے اس دی حکومت دا، اس دوسرے سال دے اندر مدینہ منورہ دا تقدس اس نے پامال کیتا کہ مسجد نبوی دے اندر گھوڑے بدے گئے،
اور انہاں گھوڑیاں نے مسجد نبوی دے اندر لیتے پیشاب کی تھی، اور جب تیسرا سال آیا اس دی دور حکومت دا تے اس تیسرے سال اس دا جڑا دور حکومت ہے اس دے اندر کعبۃ اللہ دے اتے چڑھائی کیتی گئی، کعبۃ اللہ دے غلاف نو اگ لائی گئی۔ جدوں کعبۃ اللہ دے غلاف نو اگ لائی گئی تے بدبخت کلانج دی بیماری دے اندر مبتلا ہویا اور اسی وچ اس دی جان نکلی۔ حاضرین محترم، او درندہ صفت انسان سی جس تے دور حکومت دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دے نال، نبی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے نال یہ سلوک کیتا گیا۔ حاضرین محترم، جدوں کربلا دا مارکا پیش آیا، سیدنا امام زین العابدین 18 سالہ نوجوان نے، حاضرین محترم، آپ دے ہتھاں دے اندر ہتھ کڑیاں پا کے تے پیراں دے اندر بیڑیاں پا کے صرف آپ نو ہی نہیں بلکہ آپ دے نال جتنی خواتین سن انہاں نو قیدی بنایا۔ اور تسی اندازہ کرو کہ اونٹ دے اتے سواری کرنا مرد واسطے کتنا مشکل ہونا، انہاں بدبختاں نے خواتین نو بھی اونٹ دے اتے بٹھایا اور اونٹاں دی ننگیاں پشتاں دے اتے بٹھایا۔ حاضرین محترم، سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ جدو انسان انہاں دی مقدس زندگی اور او والا دور پڑھنا نا تے انسان دا کلیجہ منہ والے پاسے آنا۔ حاضرین محترم، لفظاں دے اندر گلاں بیان کرنیاں بڑیاں اوکھیاں نے۔ سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ انتہائی سخت بیماری دی عالم دے اندر سن، سخت بخار سی سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ، لیکن اس بیماری دے باوجود سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ اونٹ دے اتے بٹھایا گیا۔ تے امام سجاد سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ کدی ایک پاسے گردے نے کدی دوسرے پاسے گردے نے تے ایک ملعون اگے بڑھنا وے۔ سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ اس اونٹ تو تھلے آپ نو کھچ کے تھلے لانا اور آپ رضی اللہ عنہ دے دوویں پیر بننا اور کہنے لگا ہن ایک کدی سجے اور کدی کھبے نہیں گرن گے۔ حاضرین محترم، سیدہ زینب رضی اللہ عنہ آخری وقت ہے جدو کربلا تو نکل رہی ہیں نا تے حضرت سیدہ زینب رضی اللہ عنہ اپنے بھائی دی لاش دے اتے جاندیاں نے۔ حاضرین محترم، صرف اے نہیں کہ سیدنا امام زین العابدین سیدنا امام حسین رضی اللہ عنہ دا سر تن تو جدا کیتا گیا سی، بلکہ انہاں ملعوناں نے تے اور بھی کئی ایسے شہداء سن کہ جنہاں دے سر انہاں نے تن تو جدا کر کے نیزیاں دے اتے چڑھائے ہوئے سن۔ حاضرین محترم، ہن گردناں اتاریاں ہوئیاں تے لاش نو ڈھونڈنا بڑا مشکل ہونا، لیکن قدرتی گل ہونی، بہن پھر بہن ہونی، برا پھر برا ہونا۔ سیدہ زینب رضی اللہ عنہ اپنی آپ نے ڈھونڈ کے اپنے بھائی دی لاش تے جاندیاں نے، اور سیدہ زینب رضی اللہ عنہ اپنے بھائی نو مخاطب کر کے کہندیاں نے، لاش پہچانن تو بعد اپنے بھائی نو مخاطب کر کے کہندیاں نے، اے میرے بھائی، کاش آج اے منظر ویکھن تو پہلے پہلے میری روح نکل چکی ہوندی، کاش میری آنکھاں ختم ہو چکیاں ہوندیاں، میں نبی نہ ہو چکی ہوندی، میں منا مٹی دے تلے آ چکی ہوندی، میں اس منظر نو اپنی آنکھاں دے نال نہ ویکھ دی۔ حاضرین محترم، پھر سیدہ زینب رضی اللہ عنہ نے مدینہ شریف وال منہ کر کے سیدہ زینب رضی اللہ عنہ نے کیا سی، اے میرے نانا محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تسی ویکھ لو اج انہاں درندیاں نے تواڈے خاندان دے نال کی سلوک کیتا۔ او حسین، جنہاں تساں اپنی گود دے اندر بٹھایا، جنہاں تساں اپنے کندھیاں تے بٹھایا، او حسین جنہاں دی انگلی پکڑ کے تسی مدینہ شریف دی گلیاں دے اندر چلیا کردے سی، اور جنہاں واسطے تسی نماز نو طول دتا کردے سی، اور جنہاں نو اپنی پشت تے بٹھا کے اپنے گھر دے اندر تسی پھراندے ہوندے سی، اج انہاں درندیاں نے تواڈے اس شہزادے حسین دے نال کی سلوک کیتا ہے کہ بے دردی دے نال انہاں نو شہید کیتا گیا، اور شہید کرن تو بعد صرف انہاں نو ہی نہیں
بلکہ رفقا سمیت، دوست احباب سمیت، خاندان سمیت انہوں شہید کیتا گیا، اور شہید کرن تو بعد لاشاں دی بھی حرمتی کیتی گئی۔ اے میرے نانا ویکھو تے صحیح تواڈے امتیاں نے تواڈے خاندان دے نال کی سلوک کیتا ہے۔ حاضرین محترم، سیدہ زینب رضی اللہ عنہ جدوں یہ گل کر چکیاں نا تو اس تو بعد سیدہ زینب رضی اللہ عنہ دے چہرے تے مسکراہٹ آئی، اور مسکرا کے سیدہ زینب رضی اللہ عنہ اگلی گل کیتی کہ آئے میرے بھائی تیرے جان دا دکھ مینوں ساری زندگی نہیں بھولے گا، لیکن اور تواڈے دنیا تو جان دی وجہ دے نال اے جڑا خلا آیا اسا کوئی پر نہیں کر سکے گا۔ دل دے اندر بڑا کرب ہے، دل دے اندر بڑا غم ہے، لیکن اے میرے بھائی سیدنا امام حسین رضی اللہ عنہ مینوں ساری زندگی تواڈے اُتے فخر رہے گا۔ کیوں؟ اس واسطے کہ تساں نے زندگی نو موت تے موت نو زندگی بنا دیتا ہے۔ تساں نے زندگی نو موت اور موت نو تساں نے زندگی بنا دیتا ہے۔ اور آپ رضی اللہ عنہ نے کیا، آپ نے کیا ان کوفہ دے مکاراں نو اور شریعت دے غداراں نو، اے میرے بھائی حسین لوگ ہمیشہ برے الفاظ دے نال یاد کردے رہن گے، لیکن اے میرے بھائی حسین جدوں بھی تہاڈا تذکرہ ہوئے گا امت مسلمہ دے جڑے انسان نے اور مسلمان نے انہاں دی اکھاں دے اندر پہلے اتھرو آن گے، اور اپنے اتھرواں دے نال اپنی اکھاں نو پہلے سمجھو غسل دین گے، اور اس تو بعد اپنی زبانہ وچوں تہاڈا قیامت تک نہ لیندے رہن گے۔ حاضرین محترم، پھر وہ وقت آیا کہ انہاں یزیدیاں نے حضرت سیدہ زینب رضی اللہ عنہ نو کیا کہ ہن اس طرح کرو، ٹائم بالکل کم ہے اور اگلی منزل والے پاسے روانہ ہو، اپنی سواریاں اتنے سوار ہوو۔ حاضرین محترم، خاندان نبوت دے جڑے افراد سن انہوں نے قیدی بنایا گیا، قیدی بنا کے نیزیاں دے اتنے انہوں نے سر چڑھائے۔ ساریاں تو اگے بدبخت خولی سی جن نے سیدنا امام حسین رضی اللہ عنہ دا سر مبارک نیزے دے اتنے چاڑیا ہویا سی۔ حاضرین محترم، قافلہ اگلی منزل والے پاسے روانہ ہو گیا۔ حاضرین محترم، رات دا وقت ہویا، قافلہ سفر کردیاں ایک منزل دے قریب پہنچیا۔ خولی جڑا ہے اس دے ہاتھ دے اندر نیزہ ہے، اس نیزے دے اتے سیدنا امام حسین رضی اللہ عنہ دا سر مبارک ہے۔ حاضرین محترم، جس جگہ تے قافلہ پہنچیا اس جگہ دے قریب خولی دا اپنا گھر سے، خولی اپنے جڑے باقی اس دے نال فوج دے سپاہی سن انہوں نے کہن لگا اس طرح کر دے ہیں، رات اسی اپنے گھر دے اندر گزار لیندے ہیں، صبح اگلی منزل والے پاسے روانہ ہو جاواں گے۔ وہ ساتھی کہن لگے ٹھیک ہے، اسی رات تیرے گھر دے اندر گزار لیندے ہیں، صبح اگلی منزل والے پاسے روانہ ہو جاواں گے، رات اساں نے ویسے بھی گزارنی ہے۔ حاضرین محترم، گھر دے اندر گیا، خولی دی جڑی بیوی سے بڑی نیک دل خاتون سے، اس نے اپنی ساری زندگی شریعت مطالعہ تے عمل کردیاں یا گزاری سے، انصار صحابہ کرام رضوان اللہ عنہم اجمعین دی اولاد سے اس دی شادی خولی دے نال ہوئی ہوئی سے۔ خولی جاندا سی میری جڑی بیوی ہے اہل بیت دے نال بڑی محبت کرن والی ہے، اہل بیت دے نال بڑا پیار کرن والی ہے۔ رات دا وقت ہے، اے اپنے گھر دے اندر پہنچیا، دل دے اندر خیال آیا سیدنا امام حسین رضی اللہ عنہ دا سر مبارک جڑا اس نو کس جگہ تے رکھاں، بیوی نے دیکھ لیتا انو کی جواب دیواں گا۔ پھر دل دے اندر خیال آیا سامنے تنور ہے، اس نے تنور نو ویکھیا، اندر آگ جل رہی سی لیکن کوئلے ختم ہو چکے سن، اس دے اندر صرف جڑی چھائی پئی ہوئی سی، راک پئی ہوئی سی۔ اس نے کیتا کہ سیدنا امام حسین رضی اللہ عنہ دے سر مبارک نو نیزے تو اتاریا، اتارن تو بعد ان نے سیدنا امام حسین رضی اللہ عنہ دے سر مبارک نو تنور دے اندر رکھیا، اتے ڈھکنا دیتا، خود کمرے دے اندر جا کے سو گیا۔ رات ادھے نالوں زیادہ گزری، رات دا آخری پہر آیا، اللہ دے نیک
نیک بندے رات دے آخری پہر نو اٹھ کے تہجد دی نماز ادا کر دینے اللہ دے نیک بندے رات دے آخری پہر دے اندر اٹھ کے اپنے رب نو یاد کر دینے تہجد دا ویلا ہویا اللہ دے نیک بندیاں نے اٹھنا شروع کیتا او بھی اللہ دی نیک بندے اپنے گھر وچوں اٹھے اپنے بستر تو اٹھ کے جدوں باہر سین نے اندر آئی اس نے ویکھیا باہر بڑا عجیب معاملہ وے آسمان تو لے کے جڑا اس دے گھر دے اندر تنور سی اس تنور تک نور ہی نور پھیلیا ہویا ہے اس تک نور ہی نور پھیلیا ہویا ہے بڑی حیران ہو گئی آسمان تو نور شروع ہو رہا ہے نورانیت ہی نورانیت ہے میرے گھر تنور تک یہ نورانیت آ رہی ہے دل دے اندر اجے سوچ ہی رہی سی اچانک ان نے ویکھیا آسمان والوں 4 خواتین آندیاں نے تنور دے ارد گرد آ کے بہ جاندیاں نے ایک خاتون اپنے ہتھاں دے نال او جڑی اس تنور دے اتے ترامی دتی ہوئی سی اس ترامی نو پاسے کر دی ہے اور تنور وچوں او خاتون اپنے ہتھاں دے نال سر مبارک کٹ دی ہے سر مبارک کٹن تو بعد کنگھی کر دیاں نے منہ دے اتے جڑی گرد و غبار پئی ہوئی ہے اپنے ہتھاں دے نال اس گرد و غبار نو صاف کر دیاں نے گرد و غبار نو صاف کرن تو بعد او خاتون اپنی زبان دے نال کہن لگیاں نے اے میرے مظلوم بیٹے مینوں پتہ چل گیا ہے اے میرے بیٹے تینوں شہید کر دیتا گیا ہے تہاڈے اتے پانی بند کر دیتا گیا سی تہانوں انہاں لوگاں نے پہچانیا نہیں زارو قطار روندیاں نے اور رو کے نال کہندیاں نے اے میرے بیٹے گھبران دی ضرورت نہیں حشر دا میدان لگنے والا ہے انشاءاللہ حشر دے میدان دے اندر فیصلہ ہو جاوے گا حشر دے میدان دے اندر فیصلہ ہو جاوے گا حاضرین محترم خولی دی بیوی اے منظر اپنی اکھاں نال ویکھ رہی اچانک ان نے ویکھیا جڑیاں 4 خواتین آئیاں سن نا انہاں وچوں جس خاتون نے سر مبارک کڈیا سی انہاں نے گل بات کر کے اس سر مبارک اسی طرح تنور دے اندر رکھیا اتے اترامی دیتی ڈھکنا دیتا وہ 4 خواتین اپنی جگہ تو غائب ہو گئی خولی دی بیوی منظر تے ویکھ چکی سی اچانک جدوں اس نے اس سارے معاملات ویکھے نا تے بے ہوش ہو کے گری جدوں بے ہوش ہو کے گری تے عاطف تو آواز آئی اے میری بندی پریشان نہ ہو میں رب العالمین دی ذات سب نالوں بہتر فیصلہ کرن والا ہاں جڑا گناہگار ہوے انہوں پکڑنا وا جڑے مجرم ہون انہاں نوں پکڑنا وا تینوں اس وجہ دے نال کوئی سزا نہیں ہوے گی تو پریشان نہ ہو خولی دی بیوی عرض کرنی اے الہ العالمین اس سارا معاملہ کی ہے سمجھ نہیں آئی مینوں اے اللہ اس سارا خواب دے اندر ویکھ رہی خواب دے اندر عرض کر رہی ہے اے اللہ یہ سارا معاملہ کی ہے 4 خواتین آئیاں یا اللہ یہ 4 خواتین کون نے حاضرین محترم اللہ رب العالمین دی طرفوں انہوں خواب دے اندر تسلی بھی دیتی جا رہی ہے نال دسیا جا رہا ہے کہ جڑی خاتون انہاں دے نال گل بات کر رہی ہیں سن او امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شہزادی سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا سن جڑیاں اپنے بیٹے نال آ کے گل بات کر رہی ہیں سن انہاں نے خود آ کے اپنے بیٹے دے داڑھی دے اندر بھی کنگھی کیتی ہے بالاں دے اندر بھی کنگھی کیتی ہے اور انہاں دے نال جڑی دوسری خاتون سن او ام المؤمنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا سن جڑی تیسری خاتون سن او حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ حضرت مریم علیہ السلام سن اور جڑی چوتھی خاتون سن او فرعون بدبخت دی بیوی نیک خاتون حضرت آسیہ سلام اللہ علیہ سن اور جڑا تو
یہ منظر ویکھ رہی ہیں، آسمان تو لے کے تیرے گھر دے تنور تک فرشتے آ رہے ہیں، یہ اور کوئی چیز نہیں، اے نورانیت جڑی تو اپنی اکھاں دے نال ویکھ رہی ہیں۔ آسمان والوں اللہ رب العالمین دی بارگاہ وچوں فرشتے آ رہے ہیں، جڑے حضرت سیدنا امام حسین رضی اللہ عنہ دے سر دے کول آ کے انہاں دے چہرے نو بھی ویکھ رہے ہیں اور انہاں دی بارگاہ دے اندر اپنا نذرانہ عقیدت بھی پیش کر رہے ہیں۔ حاضرین محترم، جد اکھ کھلی نا یہ ہن اپنے گھر دے کمرے دے اندر گئی، او ملعون کھولی لیٹے ہویا سی، انہوں زور نال پکڑ کے چرپائی تو تھلے کھچ کے لے کے آئی، اور کہنے لگی کس دا سر لے کے آیا میں؟ کہنے لگا باغی دا سر لے کے آیا۔ تے او خولی دی بیوی کہنے لگے شرم کر، حیا کر، جس نبی دا کلمہ پڑھے آئی اور جنہاں نے قیامت والے دن ساڈی شفاعت کریں، انہاں دے شہزادے انہاں دے دوترے دا سر لے کے آیا اور آکھنا کہ میں باغی دا سر لے کے آیا ہاں، آج تو بعد تیرا میرا رستہ جدا وے، میں اللہ دی نیک بندی ہاں، میں ساری زندگی نبی دی آل دی محبت دے اندر گزاری، نبی دے اصحاب دے پیار دے اندر گزاری، میں اصحاب رسول دی اولاد وچوں ہاں، تیرے نال نہیں رہ سکتی، بدکار لوگ تے نیک لوگ ایک جگہ تے نہیں رہ سکتے۔ اس نے اپنا برقع چایا اور برقع چاہ کے جد جان لگی تے خولی کہنے لگا کچھ میرا خیال کر دی، میرا خیال نہ کر، لیکن کم از کم اتنا خیال کر تیری اولاد پیچھے رول جائے گی۔ کہ اس عورت دے جواب سنو، اس کی تینوں شرم حیا نہیں آئی؟ جس وقت نبی صلی اللہ علیہ وسلم دا جڑا خاندان سی انہاں دے بچیاں نو بھی تساں شہید کیتا اور انہاں دا باغ نو اجاڑ دیا ہویا، تینوں خیال کوئی نہیں آیا؟ آج اپنی اولاد تینوں بڑی چنگی لگ رہی ہے، اس خاندان نو تو تباہ اور برباد کرن کی کوشش کی تھی، او تباہ برباد نہیں ہو سکتے، لیکن یاد رکھی سکون تیرا بھی آج تو بعد نہیں رہے گا، اولاد تیری بھی آج تو بعد بے سکونی دے اندر رہے گی، اور تاریخ دسنی کہ اس تو بعد وہ عورت نکلی، اس کا کوئی پتہ نہیں چلیا کہ وہ آسمان والے پاسے چلی گئی یا زمین اساں کھا گئی۔ اور اس ملعون نے ایک دوسری شادی بعد دے اندر کیتی سی، انشاءاللہ اگلے جمعے تے میں اس دے متعلق عرض کرساں۔ حاضرین محترم، چلدیاں ایک قافلہ پھر ابن زیاد دے دربار دے اندر پہنچیا۔ جدوں ابن زیاد دے دربار دے اندر پہنچیا نا تے حضرت انس بن مالک رضی اللہ عنہ اس حدیث شریف اس روایتاں بیان کرنے، اور یہ جڑی روایت ہے ترمذی شریف دے اندر بھی ہے تے مشکات شریف دے اندر بھی ہے، یہ جڑی میں ہن روایت تواڈے سامنے پیش کرن لگا۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ بیان کرنے کہ او ابن زیاد تخت دے اتے بیٹھا ہویا سی تے اس دے سامنے سیدنا امام حسین رضی اللہ عنہ دا سر مبارک ایک تشتری دے اندر رکھ کے پیش کیتا گیا۔ اس دے ہاتھ دے اندر دو روایتاں ملنیاں، ایک ہے ملنی کہ اس دے ہاتھ دے اندر چھڑی ہے، اور دوسری روایت ہے ملنی کہ تلوار سی جڑی بڑی باریک سی، اس دی نوک سیدنا امام حسین رضی اللہ عنہ دے دنداں اس طرح مار کے نا تے نال آواز دے کے کہنا واللہ میں اج تک انہاں جہا حسین کائنات دے اندر نہیں ویکھیا، میں انہاں جہا حسین کائنات دے اندر نہیں ویکھیا۔ حاضرین محترم، میں اتھے رک کے گل آکساں، اللہ رب العالمین نے اس خاندان اس گھرانے حسن ہی اتنا عطا کیتا کہ حاضرین محترم انہاں دے نامہ تے غور کرو، سیدنا امام حسن اور سیدنا امام حسین رضی اللہ عنہ، تسی کسی بھی جگہ تے لکھو حسن لکھو، اس تے زبر زیر پیش کچھ بھی نہ پاؤ، مرضی آئے حسن پڑھ لو، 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 لکھو حسین زبر زیر پیش نہ پاؤ، تے مرضی آئے اساں حسین پڑھ گنو، تے مرضی آئے اساں حسین پڑھ گنو، چھے کیا کو یار
مرضی آئے اساں حسین پڑھ گنو، مرضی آئے اساں حسین پڑھ گنو۔ اور علماء لکھ دیں کہ اس میں جڑی یہ یا آئی ہے نا، عربی جساں یا آکھنے تے اردو چ یہ آکھنے، یہ جڑی یہ آئی ہے نا یہ تصغیر دی یا وے، یعنی نکے ہون دی، تے یا وچوں کڈو تے پھر پیچھے رانا حسن ہی ہے، حسن یا حسن ہی رانا وے۔ حاضرین محترم، اسی طرح انہاں دے تیسرے بھرا ہے جنہاں دا نام ہے محسن، محسن میم کڈو تے پھر پیچھے وہی حسن بچنا وے۔ اور حاضرین محترم، میں مختصر پیرائے دے اندر اس گھرانے دا تعارف کہ دیکھو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی شیر خدا رضی اللہ عنہ دے متعلق، سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ دے متعلق فرمایا لحموں کا لحمی، جسموں کا جسمی، روحوں کا روحی، دموں کا دمی، اے علی تیرا خون میرا خون، تیرا جسم میرا جسم، تیرا گوشت میرا گوشت، تیری روح میری روح۔ اے علی تیرا جسم میرا جسم، تیری روح میری روح، تیرا گوشت میرا گوشت۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ سر تو لے کے سینے تک میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی شبیہ سن، اور سینے تو لے کے پیران دے ناخن تک سیدنا امام حسین رضی اللہ عنہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی شبیہ سن۔ اور سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا جدوں بول دیاں سن تے نبی دا بولنا یاد آندا سی، جدوں چل دیاں سن تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا چلنا یاد آندا سی، جدوں کوئی خاتون انہاں نوں ویکھنی آئی تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا حسن نظر آندا سی۔ حاضرین محترم، اے چارے دیا چارے ہستیاں سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ، سیدنا امام حسن رضی اللہ عنہ، سیدنا امام حسین رضی اللہ عنہ اور سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، اے چاروں دیا چاروں مل کے جدوں حجرہ بطول دے اندر بہندیاں حسن، پھر رب بھی جانے انہاں دے چہرے وچوں جمال مصطفیٰ نظر آنا ہو سی۔ اور جدوں اے چاروں دیا چاروں چادر بطول چو نکل کے، چادر حجرہ بطول چو نکل کے چادر رسول دے اندر گئیاں حسن، پھر رب بھی جاندہ وے کہ اللہ رب العالمین نے انہاں ہوتے اس وقت انوارات و تجلیات دیاں کتنیاں بارشاں کیتیاں حسن۔ ساڑھے کو اگر کوئی پوچھے کہ پانچ تن دے گھرانے دا مختصر جیا تعارف کیے تے اسی پانچ تن دے گھرانے دا مختصر جیا تعارف اس طرح کرانے ہیں کہ پوری کائنات دا حسن اکٹھا کر، پوری کائنات دا حسن اکٹھا کر تے اکٹھا کرن تو بعد نتیجہ جڑا نکلنا اسا نبی دا گھرانہ آکھنے، اور پھر اس حسن پوری کائنات دے اندر تقسیم کر دے، پوری کائنات دے اندر تقسیم کر دے تے پھر زمانہ بننا، پوری کائنات دا حسن اکٹھا کر تے نبی دا گھرانہ بننا، اور اس حسن پورے زمانے تقسیم کر دے تے پھر زمانہ بنیا کردہ وے۔ حاضرین محترم، اے تعارف ہے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس عظیم گھرانے دا۔ جدوں اس بدبخت نے سیدنا امام حسین رضی اللہ عنہ دے دنداں دے اندر چھڑی ماری، یا ان جڑی تلوار دی نوک ہی اس نے ان نوک ماری، اور نوک مار کے اس نے گل آکھی واللہ میں کائنات دے اندر انہاں نالوں زیادہ حسین کوئی نہیں ویکھیا۔ حاضرین محترم، تے دوسری روایت دے اندر آنا حضرت زید بن ارقم اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابین تے بڈھے صحابین، اے اس وقت اس ابن زیاد دے دربار دے اندر موجود سن۔ آپ اپنی جگہ تو کھڑے ہوئے اور کھڑے ہو کے کیا او بدبخت ملعون اس تلواراں اور اب اس چھڑیاں پیچھے کر لے، کیوں؟ اس واسطے کہ جڑی چھڑی تو اپنے ہتھاں دے نال سیدنا امام حسین رضی اللہ عنہ دے دنداں دے اندر مار رہا میں نا، میں ایک واری نہیں، دو واری نہیں، 10 واری نہیں، 20 واری نہیں، میں تے سینکڑوں واری نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے لب مبارک انہاں دنداں نوں اور انہاں لباں نوں چوستے ہویا ویکھے نے۔ حاضرین محترم، جدوں حضرت زید بن ارقم صحابی رسول انہوں نے گل کیتی تو ابن زیاد کہنے لگا
اگر مینوں اس گل دا حیا نہ ہویا، اس گل دا خیال نہ ہویا کہ تسی بڈھے بھی ہو اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بھی ہو، مینوں صحابیت والا احساس نہ ہویا کہ میں تواڈی گردن اتروا کے رکھ دے میاں۔ تے حضرت زید بن ارقم رضی اللہ عنہ کہن لگے افسوس و بدبختہ، افسوس و بدبختہ، تینوں یہ گل نہیں جڑتی، تینوں نبی صلی اللہ علیہ وسلم دی قرابت دا حیا نہیں آیا تے نبی صلی اللہ علیہ وسلم دی نسبت دا تو خاک خیال رکھیں گا، تینوں نبی صلی اللہ علیہ وسلم دی قرابت دا خیال نہیں آیا کہ کربلا دے اندر تساں نے اس خاندان دے نال کیڑا سلوک کیتا، اور تو آکھنا میں نبی صلی اللہ علیہ وسلم دی نسبت دا حیا کراں گا، اور جیڑا بندہ نبی دی قرابت دا خیال نہ کر اگے اور نبی صلی اللہ علیہ وسلم دی نسبت دا کیڑا خیال کر سی۔ حاضرین محترم، پھر اسی طرح اسی ابن زیاد دے دربار دے اندر دوبارہ سرانو نیزیاں دے اتے چڑھایا گیا اور دربار چو کٹ کے بازار والے پاسے لے کے گئے۔ حاضرین محترم، اگلے دن پھر دوبارہ ابن زیاد دے دربار دے اندر اسی طرح سیدنا امام حسین رضی اللہ عنہ دے سر مبارکہ پیش کیتا گیا، انہیں جڑے سامنے قیدی سن نا، قیدیاں نو ویکھنا شروع کیتا تے اس دی نظر پئی سیدہ زینب رضی اللہ عنہ تے، پوچھن لگا اے کون ہے؟ جڑی اتھے خادمہ آئی اس دسیا کہ اے سیدہ زینب رضی اللہ عنہ نے حضرت سیدنا امام حسین رضی اللہ عنہ دی بہن نے۔ حاضرین محترم، مخاطب کر کے کہن لگا اے زینب تسی حسین دی بہن ہو؟ آپ نے کہا ہاں میں حسین دی بہن ہاں۔ کہن لگا ویکھو نا، اساں جے آکھیا یا بیعت کر لو، چنگے رہو، سارے دا سارا خاندان مروا دیتا، سارے دا سارا خاندان شہید کروا دیتا، بیعت کر چھوڑوا تے سارا خاندان بچ منجیا، آج تواڈا بھائی ہر گیا، اسی جت گئے ہاں۔ اس طرح جدوں اس نے گلاں کیتیاں نا کہ ہن سیدہ زینب رضی اللہ عنہ بولیاں، ہن سیدہ زینب رضی اللہ عنہ بولیاں، اور حاضرین محترم جدوں سیدہ زینب رضی اللہ عنہ بولیاں تے اس وقت حال سی کہ ابن زیاد دے جڑا دربار ہے نا اس تے در و دیوار بھی حیران اور احسن علماء لکھنیا بظاہر اور بولن والی سیدہ زینب رضی اللہ عنہ سن، لیکن پتہ اس طرح چل رہا سی کہ جس طرح سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ خود بول رہے ہو، اس طرح محسوس ہو رہا سی کہ جس طرح سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ بول رہے ہو۔ حاضرین محترم، اس نے تے بڑیاں گلاں کیتیاں، سیدہ زینب رضی اللہ عنہ نے ایک کی گل آکھی کہ آؤ ابن زیاد، میں کربلا دی دھرتی تو چل کے آئی ہاں، ہتھے تک پہنچی ہاں، نہ جانے اگلا سفر کتنا میں اور اگلیاں منزلہ کتنیاں نے، لیکن کربلا دی دھرتی تو لے کے ہتھے تک میں اپنی آنکھاں دے نال ویکھیا وے تیرے سپاہی یزیدی سپاہی میرے بھائی حسین دے سر نو نیزیاں تے بلند کیتا ہویا سی، اور انہاں نے نیزیاں دے اتے سر چائے ہوئے سن، اور میں جس نتیجے تے پہنچی ہاں تیرے کول سوال کرنی ہاں، جواب تو دے دے۔ کہنے لگا سوال کر۔ آپ رضی اللہ عنہ نے کیا ابن زیاد اتنا دس، اکھاڑے دے اندروں جیڑا پہلوان جتے لوگ اسائی موڑیاں تے چاہنے نے، ہرے ہویا کسی کدی نہیں چاہیا، میرے بھائی سیدنا امام حسین رضی اللہ عنہ دا سر مبارک کربلا دی دھرتی تو لے کے ہتھے تک تیرے سپاہی چک کے لے کے آئے نے، اور اس گل دی دلیل ہے کہ میرا بھائی جت گیا ہے، تسی ہمیشہ ہمیشہ دے آستے ہار گئے ہو، میرا بھائی جت گیا ہے، تسی ہمیشہ ہمیشہ دے آستے ہار گئے ہو۔ حاضرین محترم، ابن زیاد نو شرمندگی بھی ہوئی، اور ہن زبان دے اندر کوئی اس کو جواب نہیں ملیا، تھوڑی دیر خاموش ہویا، اور خاموش ہون تو بعد کہن لگا تسی اس طرح کرو، انہاں دے سراں نو دوبارہ نیزیاں تے چڑھاؤ۔ سراں نو دوبارہ نیزیاں تے چڑھایا گیا۔ یہی صحابی جڑے حضرت زید بن ارقم رضی اللہ عنہ سن، جڑے کچھ دیر پہلے یا ایک دن پہلے اس دربار چ اٹھ کے باہر گئے سن، آپ فرماندے ہیں کہ میں اپنے گھر چھت دے اتے موجود سا، اسی طرح سر جڑا او نیزیاں دے اتے چڑھا کے اے بدبخت کوفی لے کے آ رہے نے، تے کہندے نے میں اپنیاں اکھاں دے نال ویکھیا سیدنا امام حسین رضی اللہ عنہ دا سر مبارک جدوں میرے گھر دے کولوں گزریا
تے سیدنا امام حسین رضی اللہ عنہ دے لب ہل رہے سن، اور لب ہلا کے سیدنا امام حسین رضی اللہ عنہ سورہ کہف دی علی آیت پڑھ رہے سن، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ حاضرین محترم، میں پچھلے جمعے تے بھی عرض کیتی سی کہ کربلا دی دھرتی تو جدوں ایک قافلہ روانہ ہویا سی تے دمشق دے بازار تک اور پھر مدینہ شریف تک، انشاءاللہ اگلے جمعے اللہ رب العالمین نے زندگی دیتی تو اس تو اگے چلیں گے۔ میں پہلے عرض کیتا کہ کسی خطیب، کسی ادیب اس دے بس دی گل ہی نہیں کہ 9-10 مہینے دا سفر وہ گھنٹے دے اندر بیان کرے۔ سبق کی ملنا، سبق کی ملنا، ایک سبق والی گل اس اپنے پلے بنو۔ سیدہ زینب رضی اللہ عنہ مغرب دا ٹائم ہے، مصلی بچھایا، نماز پڑھن لگیاں تے باہروں کسی نے آواز دیتی، آواز دے کے اجازت منگی تے آپ رضی اللہ عنہ نے پوچھا کون ہے؟ اس نے جواب دیتا میں حر دی بیوی ہاں، مینوں پانی مل گیا، میں تواڈے واسطے پانی لے کے آئی ہوں، مینوں پانی مل گیا، میں تواڈے واسطے پانی لے کے آئی ہاں۔ گل سنی اور اے نہیں کہ سن کے کہ کنے چو پا کے دوے کنے چو کٹ دے میں، سبق ہے سبق ہمیشہ ہمیشہ واسطے۔ اور اج اے کم ساڈے کول ہونا بڑا مشکل ہو رہا ہے۔ یا پانی لے کے آئی ہاں، سیدہ زینب رضی اللہ عنہ نے انہوں اپنے کول بلایا، شکریہ ادا کیتا۔ اور کئی دنوں تو پیاسی ہومن، مرد ہوئے یا عورت ہوئے، اسا پانی ملے، وہ پانی پہلے خود ہی پینا، کسی اور کو نہیں لے کے جانا۔ سیدہ زینب رضی اللہ عنہ نے وہ پیالہ چایا نا تے چاہ کے اپنے بھتیجے سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ دی بارگاہ چ لے گیا۔ سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ دی بارگاہ دے اندر لے کے گئیاں۔ سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ نے پوچھا کیا کہ پھپھو تانوں پانی ملیا، کئی دنوں تو تسی پیاسے ہو، تسا خود کیوں نہیں پیتا؟ کیا ساڈے بابا سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ دا فرمان ہے کہ جدوں گھر دے اندر کوئی چیز آنو نا تے پہلے چھوٹیاں نو دتی کرو، پہلے چھوٹیاں نو دتی کرو۔ پانی آیا، زین العابدین تو میرے تو چھوٹا میں، اس واسطے میں پہلے سوچیا کہ میں پانی تیرے کو لے کے آواں، بیمار بھی ہیں۔ حاضرین محترم بیمار بھی سن، بخار بھی سی۔ سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ کہنے لگے اے میری پھپھو آؤ پھر چل دے ہیں۔ او پانی دا پیالہ لیتا اور پانی دا پیالہ لے کے جتھے بچے سن سیدہ سکینہ رضی اللہ عنہ نو آواز دے کے کہنے لگے، آواز دیتے سیدہ سکینہ رضی اللہ عنہ کہنیاں نے اے میرے بھائی میں حاضر ہاں، کول آئیاں، کیا اے میری بہن پانی مل گیا وے، اے پانی تسی پی لو۔ انہوں نے کیا تسی پیتا؟ کیا میں نہیں پیتا۔ پھپھو تساں پیتا؟ کیا میں، پھپھو بھی کہنے لگیاں میں نہیں پیتا۔ پوچھا تساں کیوں نہیں پیتا؟ کیا سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ دی دسی ہوئی گل یاد آ گئی، احسار کرنا، قربانی دینی، اساں نے قربانی دیتی، اس واسطے پانی میں بھی نہیں پیتا۔ امام زین العابدین کو لے کے آئیاں، انہاں بھی نہیں پیتا، تیرے کو لے کے آئیاں۔ حاضرین محترم سیدہ سکینہ رضی اللہ عنہ کہنے لگیاں پھپھو تساں بھی پانی نہیں پیتا، میرے بھائی امام سجاد نے بھی پانی نہیں پیتا۔ اس طرح کرنے ہیں نا کہ اس پانی دے پیالے نو سیدنا علی اصغر رضی اللہ عنہ دی بارگاہ وچ رہ کے جانا، سیدنا علی اصغر رضی اللہ عنہ دی بارگاہ دے اندر لے کے جانیاں۔ حاضرین محترم آپ دی پھپھو کہنے لگیاں کیا ہے میری بیٹی سیدنا علی اصغر رضی اللہ عنہ شہادت دا جام نوش کر چکے نے، او کوثر تے بہ کے کوثر دے جام پی کے اپنی پیاس بجھا رہے ہون گے۔ حاضرین محترم ہن ویکھو تے صحیح احسار ویکھو، اج وڈا چھوٹے دی تے چھوٹا وڈے دی گل منن واسطے اور سنن واسطے تیار کوئی نہیں۔ نعرے ساڈے اے نے کہ اسی پکے تے سچے حسینی ہاں، او پکا تے سچا حسینی او وے جیڑا انہاں دے کردار نو بھی اپنانا وے، انہاں دی محبت نو بھی دل وچ لے کے جانا وے۔ ایک کردار سی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اس مقدس گھرانے دا، زبان نال حسینی نہیں کردار نال حسینی بن۔ تو جا رہا ہوئے کہ دنیا ویکھ کے آکھی
واقعی یہ سچا تے پکا حسینی جا رہا ہوئے رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ رب العالمین اساں ساریاں شریعت مطالعہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔